غلامی کر لے پنج تن دی، غلامی کر لے پنج تن دی، غلامی کر لے پنج تن دی۔ کون کون مشورہ پسند کر رہیا اے؟ ایہہ لوئیاں توں ہتھ کڈھو جنہاں کرنی اے، باقی بندے کوئی نہ ہتھ چکن۔ جنہاں 5 سیکنڈ ہتھ چکے ہوئے، اوہناں نے جنہاں نے غلامی کرنی، اوہناں نوں مشورہ دے رہیا۔ ہاں، غلامی کر لے پنج تن دی، غلامی کر لے پنج تن دی، ایہو خالق وی کہندا اے، غلامی کر لے پنج تن دی، غلامی کر لے پنج تن دی، ایہو خالق وی کہندا اے، غلامی کر لے۔ اوہ بن جاندا شاہ تے سکندر، پنج تن دی جو محفل اندر۔ اوہ بن جاندا شاہ تے سکندر، پنج تن دی جو محفل اندر۔ ایہہ شعر پڑھنا اے، پنج تن دی محفل اندر۔ آ کے خوشی نال بہندا اے، غلامی کر لے پنج تن دی، غلامی کر لے پنج تن دی، ایہو خالق وی کہندا اے، غلامی کر لے پنج تن دی، غلامی کر لے۔ غلامی کر لے پنج تن دی، غلامی کر لے۔ ویسے بھائی توجہ وے، اس توں وڈا شعر، میں اگے اس دا آخری شعر پڑھن لگا۔ غلامی کر لے پنج، ایہہ میسج اے، ایہہ میں دے رہیا، لیکن ایہہ تے 14 صدیاں پہلے میرے مصطفیٰ نے وی ایہی گل کہی سی۔ قل، یہ آیت قل سے شروع ہوتی ہے، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ اللہ نے اپنے نبی نوں کہیا، جیویں قل ھو اللہ احد والی آیت قل توں شروع ہوندی نا، ایویں جتھوں قل توں آیت شروع ہووے تے سمجھو اللہ کہلوا رہیا اے۔ ہن تہانوں میں کی سناندا، تساں مینوں کی سننا، تساں سبحان اللہ بولو گے تے سمجھ آؤ۔ ایہہ گل آیت قل توں شروع ہوئی۔ حبیب، اپنے آپ نہ کہو، میں جو کہہ رہیا کہہ دیو۔ آپ فرما دیجئے، قل لا أسألكم، میں کوئی سوال نہیں کردا۔ مصطفیٰ نے امت نوں فرمایا، قل، اے حبیب، تسی کہہ دیو نا اپنے انہاں غلاماں نوں، اللہ کی کہواں، انہاں نوں کہو نا، لا أسألكم، میں کوئی سوال نہیں کردا۔ عليه أجرا إلا المودة في القربى، بجائے بس صرف اینا سوال کرنا۔ اوہ محمد جیہدے کول ہر کوئی سوال کردا اے، اوہ محمد امتیاں کولوں صرف ہک ای سوال کردا اے کہ میرے قریبیاں نال مودت کرو، اعلیٰ درجے دا پیار کرو۔ ہاں، غلامی کر لے اوہناں نال، ایہناں نال محبت باجھوں، ایہناں نال مودت باجھوں، کجھ نہ محمد لیندا اے، غلامی کر لے پنجتن دی، غلامی کر لے پنجتن دی۔ خالق وی کہندا اے غلامی کر لے۔ غلامی کر لے، پنج تن دی غلامی کر لے۔ ہاں، میں محسوس کیتا بھئی تسی، میں وی سال بعد ہی سنا رہیا تہانوں۔ حضرات، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ دوویں ہتھ اٹھا کے نعرۂ رسالت۔ جیہڑے تھک گئے نہ بولو، لیکن جیہڑے بیٹھے ہو فریش بولو، نعرۂ رسالت۔ ماشاءاللہ، دو چار بندے نے ہتھ اجے وی تھلے رکھے ہوئے نیں۔ تھک گئے ہو تے کوئی گل نہیں، لیکن فریش بیٹھے ہو تے بولو نعرۂ رسالت۔ دوویں ہتھ اٹھا کے نعرۂ حیدری۔ شہزاد صاحب دی فرمائش۔